ਆਪ ਜ
جان کرنے سوالیاں دی ضرورت نو آپ جان کرنے سوالیاں دی مدینے جائے تے منگڑ دی لوڑ دی پدی مدینے جائے تے منگڑ دی لوڑ دی پدی کیونکہ ہر اون والے دی نیت نو آپ جان کرنے ہر اون والے دی نیت نو آپ جان کرنے ہر ایک غلام دی حاجت نو آپ جان دینے سوالیاں دی ضرورت نو اور جگہ مزار دے وچ وی نہیں عطا کیتی مزار دے وچ وی نہیں عطا کیتی ابو بکر دی عقیدت نو آپ جان دینے ابو بکر دی عقیدت نو آپ جان دینے جگہ مزار دے وچ وی نہیں عطا کیتی جگہ مزار دے وچ وی نہیں عطا کیتی ابو بکر دی عقیدت نو آپ جان دینے ابو بکر دی عقیدت نو آپ جان دینے ہر ایک غلام دی حاجت نو آپ جان دینے سوال